نہیں. اور خود میں ایسے لوگ ڈٹھے تو ساں بھی ڈٹھے ہو سن. ایک بزرگ فوت تھیا تے میں خود ہوں دی کلخانی تے خطاب کرن گیا تے اللہ ہوں دی بخشش فرماوے. تا ان دی حالت یہ ہے کہ جس وقت تو فوت تھیا ان دے تو بہن دہاڑے بعد وہ جڑی کوٹھی کچی کوٹھی دے وچ راندا آئی ان دے جڑے چھتیر کو کھلیں دے آن جتنا کانیاں کو کھلیں دے آن وچو $1,00,000 روپیہ ملدا آئی. ان دے سامان گنڈڑی کو کھو رہے ہیں ان دے وچو 3-4 لاکھ روپیہ ملا. حتیٰ کہ ان دے گھارا لے آقا بھئی بہن عرصہ پہلے بابے دی ایک پرانے بوٹ ہن او بالا اروڑی تے سٹے ہن او کو تا دیکھو اے میں سچی گال کرے نہ پیاں. انہاں جس وقت ان دے بوٹ وان کے ڈٹھے بوٹاں دے وچو 1.5 لاکھ روپیہ نکلا لیکن وہ اپنا علاج صحیح نہ ہی کرویں دا. بخیل بندہ آدھا ہے کہ جائز خرچی نہ تھی وے جائز خرچی میں کو نہ کرنا پوے پیسے دے نالوں کی اتنی محبت ہو دی. حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ سب تو بہترین خرچ سب تو بہترین صدقہ ہے کہ تُس اپنے اہل و عیال دے ہوتے خرچ کرو والا اپنے رشتہ داراں تے خرچ کرو عزیز اقارب خونی رشتیاں دا خیال رکھو وال تُساں اپنے ارد گرد ہمسایاں دا خیال رکھو. اللہ رب العزت کو لوگ بڑے پسند ہیں جڑے بخل نہیں کریں دے بلکہ اللہ رب العزت دی بارگاہ دے وچ انفاق فی سبیل اللہ کریں دے خرچ کریں دے.